مغرب دا وقت نیڑے آ گیا، اثر دی نماز قضا ہون دے نیڑے پہنچ گئی تے ہلے بنو قریظہ دا محلہ بڑا دور آ۔ ہن صحابہ دے دو دھڑے بن گئے، ایک آکھے نماز پڑھ لویے نماز اثر جاندی، دعا کرو آکھے نا حضور فرمایا بنو قریظہ پڑھنی تے اچھائیں پڑھنا ہے۔ انہاں کہا مون نماز دا وقت جاسی قضا ہو جاسی، انہاں کیا قضا ہوندی ہے تا ہووے، ساڑی ادو ادا ہو سی جتھے یار نے فرمایا جا کے پڑھنی۔ ایک کرو وقت نو لے رہا، ایک جگہ نو لے رہا، ادیاں پڑھ لئی، ادیاں اتھے جا پڑھی تے عشاء تو بعد جا اثر پڑھیاں نے۔ جدو پہنچے حضور دی بارگاہ چاہ گیا مسئلہ، یا رسول اللہ اس طرح ہویا، ادیاں پڑھ لئی ادیاں نہیں پڑھی۔ فرمایا تساں کیوں پڑھیے؟ اسی جی وقت نو ویکھیا بھی وقت جا رہا ہے تے تساں تواڈے فرمان دا مطلب ہے بھی جلدی چلو، تو تساں کیوں نہیں پڑھی؟ آکھے جی